جتھے مارے دیو موجا کہ شبی ادی ابو دا پی کے گل کیتی ہردی بدلگیر نے پر ادھر جافی دی گل کران گے کتھے بے بڑا میدان وچ کمالا کرن دی کوشش کرنا ہویا تاں گے لپیٹا سونی سونے نوجوان لٹھو والا لٹھوڑی بڑا ویکھنے لاو دی افا تے گل ہو وکھری مارچ کا کبڈی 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 آو واہ میری صاحب نوجوان پارن تجربہ تجربہ گل تجربے شریر ہے جدوں کھیڑدا تے فل دلیری نال کھیڑدا ہے شری گرو گوبند سنگھ مہاراج دی بخشی ہوئی سکھی ہے جڑبے والا خوشدیب سنگھ جگا والا دو پٹ مشہور کر گیا دنیا دے وچ نت نتری ہو جائے پت جبدیا ماما کہ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیداور پیدا جلال پور یہ پالے تے جڑبے دے خوشی دے ود دیوانے نے دنیا دے وچ سوشل میڈیا دستا اس گل نو کمال دا کھڑاری حدیب کہندا وی پہلے میچ دا پیسہ سی گا 19 نومبر نو لاؤ اگلی ریڈ جڑبے والا میدان دے وچ ٹیم نو جیت وال لجان دے واسطے اہم رول ادا کر رہے ہیں پر دیکھاں گے وی فائنل سکور کی ہونا ہے لاؤ جڑبے والا ادھر پاسے میدان دے وچ پھر بلے بلے ہو گئی میں گل کیوں لپیٹا ہن گل کروں سونا وی میں تاں خوشی نو وی جفا لاتا تھے لاؤ پھر بلے بلے کیوں کہ کمال دا جافی سونا ہے اور دوسرے پاسے کمال دا جافی خوشی اج ریڈر بنیا ہویا ہے ہاں سونا نوجوان سونے ورگا کبڈی کھڑا رہے تاتاں وچوں تاں